سونا یہ من مونا یہ آمنا تیرا لال جگ تے مل دی نہیں کوئی مثال جگ تے مل دی نہیں کوئی مثال تے ات نور بشر دی حد کوئی نہیں سب دائر بھی سردار جند قدماں وچ جبریل رولے اتھ یوسف دی کیا مجالے تے اوندے نور وچوں کائنات بنی تے دس نور یودا چودھارے ہر صفت حضور دی برحق ساکی پر اصل دے بچ انسان ہر صفت حضور دی برحق ساکی پر اصل دے بچ انسان گمراہ تھی ساری زندگی من منو سیدی حیات گمراہ تھی ساری زندگی من منو سیدی حیات جو منکر سیدی حیات دسا کی بدتر یو انسان بدتر یو انسان ات تو درود پڑھ نوری پہنچیں دہن ات تو درود پڑھ نوری پہنچیں دہن روزے تے درود پڑھ صحیح سن لیں دہن او دین دن عربی جواب جگ تے مل دی نہیں کوئی مثال سونا یہ من مونا یہ آمنا تیرا لال جگ تے مل دی نہیں کوئی مثال ایک یار دی خاطر جگ جوڑس تے بھی اکھیں دینا ہستا تے محتاج نبی ان خالق دے بھاویں آپ خلیل دی ذاتے تے ان دی زلف دمل نہیں تھی سگدا بھاویں رلے سب کائنات تے جڑا ظفر خدا محبوب بنے تے خود آپ آکھس کیا بات جڑا ظفر خدا محبوب بنے تے خود آپ آکھس کیا بات سونا یہ من مونا یہ سونا یہ من مونا یہ آمنا تیرا لال جگ تے مل دی نہیں کوئی مثال جگ تے مل دی نہیں کوئی مثال سونا یہ من مونا یہ آمنا تیرا لال جگ تے مل دی نہیں کوئی مثال آپ بھی سونا سیرت سونی سونی یہ گفتار آپ بھی سونا سیرت سونی سونی یہ گفتار والضحى دا چہرہ واللیل زلفا بکری دی جا
وکھری ایندی چالے رات شرماوے زلفاں تو چن شرماوے چہرے تو چن شرماوے چہرے تو با سونے دا حسن و جمال جگتے مل دی نہیں کوئی مثال